سکول لے گئے، بولو ذرا سبحان اللہ، ٹی وی تے سکول لے گئے، اے دین تے ایمان نو روڑیاں تے رول دیتا، رب دے قرآن نو ٹی وی تے سکول لے گئے۔ سویرے جڑے دوست سن سماعت فرما رہے نے، اگر کسی نے شک ہوئے تو جا تے کباڑ خانے ویکھو جے قرآن رب دا رلدا پہ ہوئے سکول دی کتاباں دے ذریعے، تے پھر آکھیا چشتی سچے نے، تے جے نہ لبے تے مڑ تہاڈی مرضی دی بات ہے، لیکن اگر کوڑ ہوئے تو تساں ساڈے نال گل کر سکدے ہو، میرا نمبر لے لے جے، بولو ذرا سبحان اللہ، کیونکہ ایسا سارا کچھ ویکھی کھڑے ہیں، اخبارات دے ذریعے، اشتہارات دے ذریعے، سکول دی کتاباں دے ذریعے، آج ردی دے بھار رب دا قرآن پہ وکدا ہے، ہائے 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 ہائے، مسلمانہ اسا تاں برباد ہوئے پیاں۔ ہاں تیرے لئی فرشتے سر نو جھکام دے، ہن تینو ویکھ کے یہود شرمام دے، تیرے لئی فرشتے سر نو جھکام دے، ہن تینو ویکھ کے یہود شرمام دے، ویکھ انگریزی اور تعلیم دے فضان نو روڑیاں تے رول دیتا، رب دے قرآن نو ٹی وی تے سکول لے گئے، چھڑ کے حسین والے راستے نو چلے یا، ہر کم لانتی یہود والا ملیا، چھڑ کے حسین والے راستے نو جھلے یا، ہر کم لانتی یہود والا ملیا، جاتی ذرا مار کے تے ویکھ گرے بان نو روڑیاں تے رول دیتا، رب دے قرآن نو ٹی وی تے سکول لے گئے۔ سمجھ آ رہی نا میاں؟ عزتاں دے کھلر شیراز گئن دوستا، غیرتاں دے نکل جناز گئن دوستا، غیرتاں دے نکل جناز گئن دوستا، غیرتاں دے نکل جناز گئن دوستا، جدوں دا تو پیر پایا، ہائے ہائے ہائے، جدوں دا تو پیر پایا اے مغربی جہان نو، اور روڑیاں تے رول دیتا، رب دے قرآن نو ٹی وی تے سکول لے گئے، قید نو آزادی آکھے انا ہویو حصدا، مسٹر جناح دا کہنا سچا ہوندا دسدا، قید نو
آزادی آنکھیں انا ہویوں حصدار مسٹر جنادہ کہنا سچا ہندہ دسدا او مسلمان رہن نہیں مسلمان رہن نہیں اے دینا مسلمان نو او روڑیاں تے رول دتا رب دے قرآن نو ٹی وی تے سکول لے گئے آخری شیر مکتا اور تہاں ذمہ گھروں جدو دیاں عورتاں نکلیاں نے باہر بے پردہ ہوئیں کوئی عمران پہ جمدہ ہے کوئی نواز پہ جمدہ ہے توجہ ہے جنہوں نے گنجا نے اپنی عزتوں رول دیتا ہائے ہائے ایسے مسلمان ہوتے ہیں اے دو رخ پھیر آ در چشت آل بہشت میرے خواجہ جی سرکار دے در پہ آ امام الغیرت مفتی عرب و عجم مفتی محمد فضل احمد چشتی زیدہ مجدہو آپ دے نال لگ جائے انشاءاللہ بیڑا پار ہو جیسے بولو ذرا سبحان اللہ اور تہاں ذمہ گھروں بار والے کم دا تائیوں یہ سلیڈی چو فرید نہیں ہو جمدہ ہائے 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 جنہ میں زور لایا کاش تسی زور لا دیں پورا دریا دے علاقے تو پر تھلی پہ جانی ہے اور تہاں ذمہ گھروں بار والے کم دا تائیوں یہ سلیڈی چو فرید نہیں ہو جمدہ پھر کی ہویا آنکھیں میں تے جم بیٹھی اے عمران خان نو آنکھیں میں تے جم بیٹھی آنکھیں میں تے جم بیٹھی اے عمران خان نو روڑیاں تے رول دتا رب دے قرآن نو ٹی وی تے سکول لے گئے او لے گئے ٹی وی تے سکول لے گئے اے دین تے ایمان نو روڑیاں تے رول دتا رب دے قرآن نو